ماتھے تے ہتھ رکھیا دینے علی دا پتر مدینہ تواڈا شاہیاں تواڈیاں حکم تواڈے مسافراں پردیسیاں قسم چوالے پردیاں تو میں بھی واقفاں ان 5 منٹ نہیں ہوئے میرے نالو آن جڑیاں 9 گھنٹے کھلوتیاں رہیاں میں منت پیا کرنا اٹھن دے قابل کوئی نہیں داڑھی میری چٹی ہے اکھاں میریاں چراتے منہ تھلے کر لینا اکھاں تے ہاتھ رکھ لینا پردے دار نو آنکھوں لنگ جائے حنفیہ دواز آئے لہجہ تیرا دس دے کسے شریف خاندان دا پترے لیکن ناراض نومی اسے ہاشمی پردیاں چ گنجائش نہیں کر دے دسن تے دل نہیں میری مجبوری بن گئی ہے میں دساں عام نہیں میرے نال بادشاہ حسین دی دیئے تھکے تسی پیو سو ترے ٹالیا بادشاہ دا نام آئے باکر پیو دے پیر ناب کیا دے بابا داسنا میں بھی حسین دا پترا پتر دے مونڈے تے ہاتھ رکھ کیا دینے نہ بول ویکھن دے شام کتنا ہو جا اللہ مان ایک میں نے باکر حوصلہ کریں ویکھن دیں میرا شام کتنا نقصان کیتا ہے پتر علی دا تیری مہربانی نہ اٹھا نہیں میں اٹھن جو آ قسم چوال ہے بڑی مدت دے بعد پہلی باری توڑے شہرہ کے مرضی نال بیٹھا جدن میں اجڑیاں 9 گھنٹے نہ من کسے کھلون دیتا نہ من کسے بان دیتے مہربانی کرو میں نہیں اٹھ سکتا فرمایا نہیں لگ دے تو بیمار ہے فرمایا ہاں حسرتاں دا مریضاں پہلا بندہ ہے تیری اکھاں زخمی نے رات آ رہی ہے فرمایا اکھاں دی نہیں میرے جگر دی راتے تسی جسم ویکھے میرا جگر نہیں ویکھیا جسم تو زیادہ میرا جگر زخمی ہے فرمائے دن کے بیماری ہے فرمائے او لگی ہے جدہ علاج حکیمہ کول کوئی نہیں لقمان نہیں کر سکتا حنفیہ حیران ہو کیا دن کیڑی بیماری ہے جدہ علاج حکیمہ کول نہیں سجادہ دن غیرت ایک اتھو لگ دیئے سجادہ دن پتر علی دا جو سنے غیرت بازاراں چو لگ دیئے محمد حنفیہ دن میں نے سمجھا امام دن وقت سن میری پہلی بیماری ہے میری ماں دا برکہ 80,000 بدماش میری دوجی بیماری ہے بدماش میری بہن دا داج لٹ کے لے گئے میری تریجی بیماری ہے میری نکی جئی بہن آئی بے غیرت تماچے ماں اللہ ماں اتھے آکے حنفیہ تڑپ کیا دن بس کر ضعیف تیریاں بیماریاں وڈیاں واقعی تیری بیماری لا علاج ہے فرمائیں دے تیری مہربانی فرمائیں ساریاں تیریاں من لیاں ہر پاسو گنجائش ہے اتنی دیر میں جڑی لائی ہے سدوجی واری آپ نہیں ساڑیاں تلواراں بول دیاں اٹھنا تین ضرور پونا انہاں دا نبیاں تو پردائی فرشتیاں تو پردائی کچھ ہمت میں کرنا کچھ حوصلہ تم کر ٹور پہ محمد حنفیہ ارادہ کیتے میں سجاد نو مونڈیاں تو سہارا دیاں جڑے ماما دیاں جھولیاں تم آتمی ازادار و محمد حنفیہ جھک دیاں پہ تے باکر تڑپ کے ہاتھ بن کیا دینا میرے بابے دی کنڈ ہاتھ نہیں لانا کیوں فرمایا قسم چوالو میرا بابا مر ویسے سجادہ دن اٹھ اسنو میری کنڈ دا چولا چاہ کے کنڈ بکھا تیرے ٹالیا باکر کنڈ تو چولا چاہیا ہے حنفیہ اکھانگے ہاتھ رکھ کے رن لیں رو کیا دے اینج لگ دے جیویں تیرے چھڑا میں نالا کوئی نائے آدھے قسم چوال ہے مارن آلے بدل دے رہے سجادی کانڈ نا اللہ مان میں صدقی ہوں تسی جوڑ پیو میں آخری رہنا دے قریب آؤں اتھو تائیں جملہ پہنچے اللہ جانے محمد حنفیہ ہاں کر دے یا نا دامن حنفیہ نو چھکائیے مڑ کے ویکھے تے بھی چھوڑے آن دی ملکہ شبیر دی ضعیفہ دی حتمن کیا دی چاچا نہ اٹھاؤ چاچے بیٹھا روے میں لنگوے نہیں ہوں کیوں میرا پتر چاچا آئے گلہ کر دے دا لہجہ میرے سجاد نال مل دے لہجے دا نام ہے جگر تو ہلچا کیا دل مہربانی کر بادشاہ دی دی چاچے دی کنڈ پچھوں بہرا لہجہ نہیں سجاد میں سجاد دا نام ہے انہا یہ جی میں پہاڑ تو پانی لاندے آدھے بہن مر جائی میرا تے 24 سالان دا جوان آئی ہے تیری کمر جھکی ہوئی ہے جگر تے ہاتھ رکھیا دینے اکبر کمار تروڑ گیا ہے میرا تھی گیا چمن تبائے بازار دا داخلہ آئیو پھوپیاں دا گئی کمر
کمر سجاد نوائے جڑے اس ٹائم تک ماتم دی خاطر بیٹھے ہو شیئیں تے تیرا ہاتھ سینے تے آوے سنیے آئے کریں حیران ہو کیا دی من لیا پھراواں دے زورے کمروں دے نے اکبر دی جوانی تیری کمر تروڑ گئی ہے جے تو سجاد سچی دس 24 سالاں چ داڑھی کتھے چٹی ہویا جگر تے ہاتھ رکھ کے پیادے نے ڈٹھی ماں ٹر دی او بازار وچ میری داڑھی رنگ بدلا گئی بیا بھیڑ مرحبا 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 میں صدقے آواں ڈٹھی ماں ٹر دی اللہ اکبر محمد حنفیہ حیران ہو کہ دن تو سجاد ہے جی چاچا میں سجاد ہاں حنفیہ دے چہرے تے ماں دیاں زردیاں چھا گئیاں فرمایا پھوپھی کتھے ہی فرمایا 12 بیٹھیاں نہیں پہچان لے ماں دیاں زردیاں حنفیہ دے چہرے تے چھا گئیاں نہ دن اٹھنا میں ندا سننا چو آم دی ماں کیڑی ہے رو گیا دیئے ویر گاللا زینب میاں حنفیہ سر تے ہاتھ رکھنا دیئے نراز نومی میرے سر تو ہاتھ چاہ کہ اوہ رو رو کے پیا دیئے میرے سر تے زخم ننے سے آدھے میری چادر زا اللہ مان اللہ مان اللہ مان میں صدقے آواں آخری جملیاں آواں تو رج کے رو لیا علی دیاں تیرے تیرازیوں مدینے آ گئے نانے دی قبر تے بے کے رات روندائی دادی دی قبر تے بے کے رات روندائی پانی ویدائی تے رات روندائی جوان ٹردہ ویدائی تے رات روندائی پردیدار دے سر تے برکا ویدائی تے رات روندائی حتیٰ کہ کسائی دے ہتھ جانور وے کے سجاد رات روندائی 40 سال جڑا رات روننے انہوں زہر دین دی کیڑی لوڑ آئی خدا لعنت کرے حشام بن عبد الملک بن مروان ملعون تے میرے امام نو زہر حلال دیتی یاد رکھیں تریٹا لیا تیرے امام نو زہر حلال ملی ہے دنیا دی سخت ترین زہر ایک تیرے حسن امام نو ایک 7ویں بغداد کے دی امام نو ایک اسے حسین دے مہاری پتر امام نو زہر حلال دیتی نے میں قرآن دی قسم ہے جڑا 40 سال رات رو رو کے مک گیا ہے انہوں کیوں زار دیتی نے تڑپ دائی نہیں جی میں مچھلی پانی دے باہر تڑپ دائی پتر تے دیاں کولان جگرے سجاد ٹکڑے کپی کے باہر پیان دیان جڑی میں روایت پڑھی ہے 20 محرم نو میرے امام نو زہر دیتی نے 5 دن تڑپے آج آخری دن تڑپ دا تھک گئے آج میرے امام دے جگر دے ٹکڑے باہر آندے لگے ساری زندگی اکھاں چراتا آندی ای ماتمیوں آج پہلا دن سجادیاں اکھاں چراتے منہ چراتے ہتھاں چراتے باکر امام تج سامنے رکھیے پوئے دے جگر دے ٹکڑے پہ جھل دن فرمے دن باکر جگر دے ٹکڑے زمین تے رکھ بابا کے کرام فرمے میں اٹھا نحیف امام نو اٹھایا گیا فرمائے کسے طریقے میرا منہ شامل کر مک گئی میری مجلس تریٹا لیا حسرت دی نگاہ سجاد شامل کیتی ہے دومیں ہاتھ متھے تیرا کے وقت دا امام پیادہ جی کران او میری موسنہ دادی باکرہ دن بابا کیڑی دادی یاد آئی نے رات رومنالا پیر پیادہ شام دے بہروں فضا تے گئیے بدلی موت دی چھائے میری پگ دا وارث آئیو جلدی ونجو متا اوندا دل گھبرائے باکر نو رو رو کے پیادے نے نہیں بھول دے وقت شریفہ کو ساڑے پالن والی مائے پیچھے غسل کفن فرمایا لگ دے میری دادی دا آخری ٹائم ہے باکر میں نے چھوڑ پہلے دادی دفنا میں تے گھارا ہوں جنگلہ چے امدن جملے میں دو پڑھنا چانا موسن صدا دے سید کسرت نال بیٹھے ہو مکروز کر گئی ہے فضا سن سید ضرور جملے تے ہائے کرے ہیں یہ سکیاں نہیں رول دیاں جی میں ساڑیاں نالے رولی ہے
میں قرآن دی قسم باقرہ دن میں شام دے باہر اتھے آیا جتھے رول موئی دی قبر 80 سالان دی ضعیف ہے نون وانگو جھکی کمرے چٹے والے آدن گلہ پئی کر دی ای باقرہ دن میں جھکیاں میری پھوپھی دی قبر تے مورا کے رو رو کے پیا دی ای آلیا حال کوئی نہیں آیا باقرہ دن دادی میرا سلام لہجہ پہچان کیا دی میرا بھی سلام باقرے جی دادی فرمائے نیڑے آ میں کہا داڑی کیو جئی لتھی آئی نیڑے ہو کے داڑی چم کے قبر تے متھا مار کیا دی باہر اکبر دیاں شکلہ دے لئی ایک واری ویکھ باقر جوانی مرحبا جوانی چڑھ پہ سجے آج بھی ساڑیاں نانیاں دادیاں بزرگ ماما دھوپچ ویکھنا ہوئے تے متھے تے ہاتھ رکھ دیاں بنائی دی کمزوری باقر دن کرب شام دا جنگا لائی سلام میرا کر کے میری دادی انجوے دی آئی شام دے جنگلیں سجے تے کھبے میں پوچھے دادی کے پہ وے دیو رو کے دی کل آئے میرا سجاد نہیں آیا پر میں دادی ضرور آوے بابا بابے دی کوئی مجبوری ہے ترے ٹالیا کوشش تبا کر کیتی ہے میں آخری ویلے پیو دے دکھ چھپا ماں ٹھڈا صاحب ہر کیا دیئے گلہ کوئی نہیں حسرت میری بڑی آئی ہیں باکر توں دس کیڑا بازار ہے جس سچ میں توڑے نال نہیں ٹرے کیڑا دربار ہے جتھے میں 9 گھنٹے نہیں کھلوتی کے فرق پاؤندا آج میرے پیر دا پتر جنگلاں چاندہ میں حقیر دے مان ود ویندے رنی باکر رو کیا دیں دادی گلے نہ دے میرے بابے نو زہر مل گئی ہے زہر دا نام آئے باکر نو آدھی اللہ دا نائی ایک دن زندگی دا ودا میں شام چو مدینے منیا میں مہاری پتر دا سر جولی چرا کے وال کھولا میں اکھاں کھول دادی شام چو ملن پر میں دادی توڑی مہربانی دادی توڑا شکریہ ملک الموت توڑے اعزاز کھلوتا ہے کوئی حکم کوئی نہیں کوئی وصیت کوئی نہیں کوئی حسرت فرمایا حسرتہ مک گئیاں جے موقع دینے تے پتر حسین دا ایک منت کرنی ہے دادی آنکھوں کی آکھنا چاندے ہو جیڑا بندہ حالے تک نہیں رنا باکر دے پیر نپ کے پیا دیئے پنجواں لال ولایت دا تے جدہ پیو کو گسال دیوان میں ہن جت جت گاس زنجیران دے اٹھے ہولے پانی تُسی آئے نے کی تھی فضا رو رو کے پیا دی میں تے ٹور چلیاں ایک گل دا خیال کری دادی کیڑا خیال باکر دے پیر نپ کے پیا دیئے بہوں کانڈ زخمی ہے تیرے بابے دی ہاتھ نا ماتم کرو نا او بہوں کانڈ زخمی ہے تیرے بابے دی ہاتھ نال ارا مندے لاویں مک گئی میری مجلس دادی نو دفنا کے باکر اس سے لے آئے جس لے پیو دے آخری سال باکر نوے کیا دن دفنا آئے جی بابا سونی قبر بنائی آئی جی بابا پھپھی دے پواندی بنائی اسی فرمایا نہیں غریبان لے قبرستان باکر شہادت پھپھی دی قبر نال ہوئی ہے غریبان لے قبرستان کیوں فرمائے وارث آلی ایو دے وارث آ گیاں پتر چاندیاں حبش لے جائیے ساڑی محبتی غریباں لے قبرستان ٹک پئیے چگر تو ہاتھ چاہ کیا دن کی میں ٹکیے باکرہ دن جدن پتر جنازہ لے کے ٹورے نے شام حلیے ایک نکی جائی قبر پھٹیے میری پھوپھی رسیاں لے ہاتھ باہر کر دین رو رو کے پیا دیا ہار منزل تے ساڑے نال رہیے ہون تھی گئیے وطا اللہ مان اللہ مان ایو گل پہ کر دیان انا للہ و انا الیہ راجعون باکر امام غسل دیتا ہے کفن ہویا ہے جنازہ تیار ہویا ہے 2 منٹاں دے بعد میں امام دا تابوت منگا سا میرا دل رہا تے دور تک آواز جاوے میں اعلان کرنا چاہنا حضرات حسین دا مہاری پتر مدینے قتل ہو گیا جنازہ سجادہ تیار ہے جس امام دے جنازے چاونے جلدی آوے با
باکر دا بابا تیار ہے ایو جنازہ ہے جس لے باکرہ دن میں بابے نو کفن پوایا ہے بابے دے لب پہ حل دیان میں کان لایا ہے ہولے ہولے پیا دیان نائی جوڑ بازا رتے زینب دا بے واس بازا رچ آ گئی اگو لہ پئی بارش جنازہ میرے قریب لیاؤ میں آخری وین کران جڑے ماتمیوں ممبر دی قسمیں باکرہ دن میں آخری ویلے بابے دے منہ تو کپڑا ہٹایا رات جاری آئی ہے باکر رو رو کے پیادے نے رات بند چاکار ہونا اکھیاں چوں پیا ٹردہ ہیں دنیا تو پوس کفن گئی ہوئے چخون دے بابا سنجنے دا نئے سجنا کو سجادہ میت حل گیا ہے رو رو کے پیادے نے بازار دا منظر آئیو بھول گئی باکر میں صدق ونجا او بازار دا منظر او بازار دا منظر ماتم حسین